بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج ماشاءاللہ ہفتہ ہے، ہفتے دا دن ہیگا تے 15 تاریخ ہیگی فروری دی۔ تے روزانہ دے ریٹ جیہڑے نا تہاڈے کول انشاءاللہ آندے نیں۔ ساڈی کوشش ہوندی کہ ہر چیز the rate پچھا جاوے۔ ہاں، اج اک چیز دا جیہڑا نا ریٹ 50 روپے چڑھیا ہویا ہے، اوہ ہے مٹر۔ مٹر دا جیہڑا ریٹ ہے نا، اوہ ایس ٹائم جیہڑا ہے نا، تھوڑا جیہا چڑھیا ہویا ہے مٹر the rate. اوہ 50 روپیہ جیہڑا نا، اوہ زیادہ ہویا ہے۔ باقی سودیاں دا انشاءاللہ پچھاں گے ریٹ کہ باقی سودیاں دا کی۔ تے انشاءاللہ شروع کرنے آں اللہ دی مہربانی نال، تہاڈیاں دعاواں نال۔ تے دوسری برائے مہربانی، اگر کسے نوں ایتھے نہ کسے چیز دا پتہ لگدا ہوئے، اوہ میرے دوسرے چینل تے چلا جائے، اسلم یوٹیوبر۔ اسلم یوٹیوبر اس چینل دا ناں ہے۔ ماشاءاللہ، اس چینل تے چلے جاؤ تے تہانوں انشاءاللہ سارے اوتھے وی معلومات جیہڑا نا پتہ لگ جائے گی کہ کیہڑی چیز دا اوتھے وی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ اگر تہانوں ایتھے نہ پتہ لگے تے انشاءاللہ اسی سبزیاں دا پتہ کرنے آں ریٹ the. السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہور طبیعت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تندرستی دے۔ سر جی، آہ جیہڑیاں سبزیاں پئیاں نا، مہربانی تہاڈے کول، ذرا ایہناں دے مہربانی ریٹ تاں ذرا دس دینا، عوام تھوڑی جیہڑا نا سہولت ہو جائے ذرا عوام نوں۔ ایہہ شملہ کی ریٹ سر؟ شملہ 300 روپے دھڑی۔ 300 روپے دھڑی۔ اگے ٹینڈیاں سر؟ ٹینڈی 150 ہی دھڑی جی۔ تے کھیرا؟ کھیرا وی 300 روپے دھڑی۔ جی بالکل ایویں ہی گل ہے۔ تے گاجر؟ گاجر 100 روپے دھڑی۔ 100 روپے۔ شلجم؟ شلجم وی 100 روپے دھڑی۔ شلجم وی 100 روپے۔ اگے بینگن؟ بینگن 400 ہی دھڑی۔ بینگن مہنگا ہے۔ بینگن مہنگا۔ کیونکہ کراچی دا آندا پیا نا۔ کراچی توں آ رہیا ہے۔ تے گوبھی؟ پھل گوبھی وی 100، 80 وی، 100 روپے منگ۔ اوہ زیادہ جتھے ٹرک ہے نا، اوہ تاں 50-60 ویچدے پئے۔ ہاں جی، ہاں جی۔ اگے مٹر اصلوں رہ گئے۔ مٹر 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ بند گوبھی سر؟ بند گوبھی 150 ہی دھڑی۔ مرچاں؟ 300 روپے دھڑی۔ ماشاءاللہ جی، ریٹ تہاڈے کول تقریباً ایہہ جیہڑیاں سودے چل رہے نیں نا، کوئی اکا دکا سودے ہن جیہڑے نہیں پئے، باقی تقریباً سارے سودے ایتھے پئے۔ اوہناں دا اسی ریٹ تہاڈے سامنے پچھ لیا ہے۔ ہاں، کدھرے ہور وی اگے وی کوشش کراں گے ریٹ پچھن دی کہ کدھرے بھئی سستا ہے، کیونکہ ایہہ رات نوں ہوندی بولی، رات نوں بولی تے فیر کسے نوں تھوڑا جیہا مہنگا سودا مل گیا، کسے نوں سستا مل گیا۔ اوہدی وجہ نال جیہڑا ہے نا، کدھرے 10، 20 روپے، 30 روپے دا فرق ہوندا رہندا ہے سامان دا۔ اگے تہانوں پتہ ہے جیہڑے ٹماٹر ہن، ٹماٹر وی ایس ٹائم جیہڑا ہے نا، اوہناں دا وی لک ٹٹیا پیا ہے، کیونکہ سبزی سستی ہوئی ہے۔ ہاں جی، نہیں، نہیں، ٹماٹر دا لک ٹٹیا پیا، ٹماٹراں والیاں دا لک نہیں ٹٹیا پیا۔ ٹماٹراں دا لک ٹٹیا پیا۔ ٹماٹراں والے جیہڑے ٹماٹر ویچن والے، اوہ اجے تقریباً صحیح ہے۔ آہ 3-4 دناں نوں ویکھاں گے فیر اگے کی ہوندا ہے۔ ماشاءاللہ جی، ایہہ ریٹ جیہڑا ہے نا، انشاءاللہ کوشش ہوندی کہ تہاڈے کول روزانہ توں روزانہ نویں توں نواں ریٹ جیہڑا آندا رہوے، کیونکہ تہانوں معلومات رہوے ہر چیز دی کہ ہاں بھئی، ساڈے کول نویں توں نواں ریٹ، روزانہ the rate آندا ہے۔ ماشاءاللہ دیسی ساگ آیا پیا، ساگ دا وی ریٹ پچھاں گے۔ لالا، ساگ the rate کی ہے؟ 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی۔ تے میتھی دا؟ میتھی وی 200۔ میتھی وی 200۔ تے دھنیے دا؟ 250 روپے دھڑی۔ 250 روپے۔ ویکھو جی، ایہہ مختلف ریٹ ہے۔ جدوں بولی ہوندی نا، بولی تے کسے نوں 100 روپے ودھ مل جاندا ہے، کسے نوں 100 روپے گھٹ مل جاندا ہے۔ صبح وچ وچاریاں نے اپنی رزق روٹی کماونی ہوندی، کتے 4-5 وجے دے آ کے بہندے نیں تے رات نوں محنت وچارے کردے رہندے نیں۔ اجازت اتے کر لا۔ 260 روپے کر۔ ایہہ ماشاءاللہ، بابا جی، سوہانجنے دا کی ریٹ ہے؟ سوہانجنا 1400 روپے دھڑی جی۔ 1400؟ تے کچنال نہیں آئی بزرگو اجے؟ کچنال نہیں آئی۔ کچنال نہیں اجے آئی؟ اجے نہیں آئی، 2 دن وقت۔ اچھا، اچھا۔ آؤن والی آ۔ دس دو ویڈیو اپنی۔ بھاجی، کل آئی سی کچنال، اوہدا 6000 ہیگا سی دھڑی دا۔ کل کچنال آئی ہے۔ ہتھ پا یار۔ جی ہاں۔ کل اوہناں نے 6000 دسیا سی کچنال the rate. کل کدے آئی ہے نا، اس بندے نے ویچی ہے۔ کل ایویں ریٹ سی۔ ہیں؟ کل ایویں ریٹ۔ اج میرے خیال نال آئی نہیں ہے۔ اج آئی نہیں جی، جیہڑی آئی ہے تے اوہ بڑی مہنگی ہے۔ کل والی کدے نظر وی تاں نہیں نا آ رہی۔ ایہہ گل ہے۔ اچھا۔ پالک تاں اوہی 100۔ نہیں، اج 100 توں ودھ گئی سمجھ۔ ہیں، چڑھ گئے؟ چار گڈیاں اج گھٹ آئی۔ اچھا۔ ہاں جی۔ اج کی ریٹ ہے؟ اج جیہڑی دوسری مڈھاں والی پالک ہے، اوہ تے ہے 150۔ ہیلو، کیا حال ہے؟ 100 ہی ہے۔ اور سب خیر ہے؟ اج تسی مثال سودا خریدار آندے نیں۔ جی، جی۔ ہن سکون نہیں ہے، سودے سستے ہن تاں؟ نہ جی، اسی کہنے سودے اگے تے ہوندے فیر ہی سکون سانوں۔ سانوں سکون، بے سکونے ہو گئے آں۔ وکنے بند ہو گئے نیں سودے۔ اوہ تہاڈی گل بجا۔ لہوریے کھاندے ہی مہنگا نیں۔ لہوریے کھاندے مہنگا، جدوں 200 روپے سودا ہے، بھاویں گوبھی ہیگی اے۔ ہن کہندے نہیں، گوبھی نہیں کھاندے، بچیاں دا پیٹ خراب ہو جاندا۔ ہاں جی، مٹر نہیں پائے۔ آلو کھاندے نیں، آلو۔ دھنیا پائے توں آلو لینا، 10 روپے وی مکن ڈیا۔ مرچاں پائے 20 روپے دیاں وی مکن ڈیاں۔ جدوں 20 دا پا فیر لینیاں دکان۔ اس ٹائم آلوآں the rate 250 روپے، 200 روپے، 300 روپے، کیونکہ ایہدے دو تن ریٹ آندے رہندے نیں۔ جی سر، کی ریٹ ہے مٹر؟ کی ریٹ ہے ڈنڈا مٹر؟ 250 روپے دے سر، 50 روپے کلو۔ 50 روپے کلو، مونگڑی 40 روپے کلو۔ ایہہ جدوں مٹر تے گوبھی تھوڑی مہنگی ہونی ہے نا، فیر سبزیاں اتے جانیاں۔ جی۔ ایویں گل ہے۔ جب تک گوبھی سستی ہے، کوئی سبزی نہیں مہنگی ہو سکتی۔ تے گوبھی تاں تقریباً یہ غریب لوگ رمضان سستا بازار خریدیں گے۔ اس دفعہ بہت زیادہ مہنگا۔ نہیں تاں فیر کیہڑے دکاناں والے زیادتی کردے نیں، اوہ کہندے نیں بھئی سانوں اوتھے چیز بڑیاں مہنگیاں لبھدے نیں۔ یہ جو دکاندار ہے نا، یہ دکاندار ہے، آدھے سے زیادہ، پاکستان میں آدھے سے زیادہ یہ منافق لوگ ہیں۔ یہ دو نمبری کرتے ہیں۔ یہ 50 روپے کلو لے کے سودا دکان میں 100 روپے کلو بیچیں گے۔ یہ تجارت نہیں، یہ حرام کماتے ہیں۔ زیادتی نہیں؟ جی۔ دکاندار دے خرچے کنے نیں؟ دکان کے خرچ، منڈی میں سے سب سے زیادہ خرچے منڈی کے ہیں، دکان کا کوئی خرچہ نہیں ہے۔ 40 روپے کلو مٹر، پچھو کی بھاؤ ویچے گا؟ 60 روپے۔ ایتھوں 40 روپے منگ رہے، میں 60 روپے ویچاں گا۔ ایہناں چلو، ایہنے تہانوں 80 روپے گھٹ کوئی نہیں دینے۔ دکان تے گل وی نہیں ایہنے کرن۔ ہاں جی، دکان تے گل سندے وی نہیں۔ ایہہ بھائی، اپنی پبلک نہیں صحیح ہو سکدی۔ اللہ کر سکدا ہے، اللہ دی ذات ہے۔ ایہہ پاکستان واحد ملک ہے جتھے عوام عوام نوں لٹ کے کھا رہی۔ سن لے نا گل، اپنی اپنی اک رائے ہوندی، ساریاں دی اک اپنی رائے ہوندی گل کرن دی، کیونکہ ہر اک نوں رائے دا حق ہیگا ہے کہ اوہ اپنی گل کرے، اور کرے تے اچھے طریقے نال کرے، برے طریقے نال نہ گل کرے کہ اگلے نوں ایہہ محسوس ہووے کہ یار لڑائی دے موڈ وچ ہے۔ نہیں، ایسی گل نہیں ہونی چاہیدی۔ اچھے طریقے نال گل کرو۔ گاجراں وی اج 100 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا؟ مونگرا ایہو ہی ریٹ چلدا پیا، 300، 400، 450۔ بزرگاں، کی کی ریٹ ہے مونگرا؟ اللہ کے لتر مار ایہناں۔ اوئے، اینے اک گئے نیں یار، اینے اک گئے نیں۔ کی ریٹ کی ہے؟ لے بس 300۔ دیکھو، ایس ٹائم جیہڑے یقین جانو ویچن والے نا، اوہ اکے پئے نیں۔ حقیقت گل اے۔ صحیح، اوہ کہندے نیں یار، لاہ کے لتر مارو ایہناں نوں، وکدا ہی نہیں پیا، گاہک نہیں ہے۔ تے بھئی اوہ واقعی گل سچی گل ہے کہ 7-7 دن تک آ کے دکاندار اندر نہیں وڑدا۔ چنگائی نہیں پوری ہوندی پئی، چنگائی۔ صحیح گل ہے، ایہدے کوئی شک نہیں۔ ایس ٹائم ایویں ہی گل ہے۔ باقی سبزیاں جیہڑیاں نا تقریباً سیم ریٹ ہی چلدے پئے نیں۔ جیہڑے ریٹ روزانہ دے چل رہے نا سبزیاں دے، تقریباً اوہی ریٹ چلدے پئے نیں۔ کوئی ایسا نہیں ہے کہ کوئی چیز وی مہنگی ہوئی ہووے، نہیں، اوتھے ہی جتھے ریٹ ٹکے ہوئے سی نا، اوتھے ہی فی الحال ٹکے ہوئے نیں۔ اجے کسے چیز the rate نہیں چڑھیا۔ ہاں، ساڈی کوشش ایہہ ہے کہ یار کوئی نویں سبزی آوے نا، اوہدا ریٹ تہانوں دسا جاوے۔ نہیں یار، 100 روپے تاں دھڑی گاجر ہے، ہیں؟ 100 روپے تاں دھڑی گاجر ہے۔ لالا، کی ریٹ ہے ڈوڈیا؟ 1000 روپے دھڑی نہیں ہیگے۔ 1000 روپے دھڑی، گھڑی دی گھڑی نال اے وی کہو، گھڑی دی گھڑی۔ بعد تے تساں ویکھنا ہے وی کی بندا ہے۔ یا مثال بھنڈی the rate we سر بڑا تھلے آ گیا، کتھے 2000 توں 1000 روپے آ گیا۔ ایہہ کوشش سی کہ کدھرے نہ کدھرے سانوں نویں سبزی مل جاندی نا، تے ساڈی کوشش سی اسی اوہدا وی ریٹ اج تہانوں دیندے۔ لیکن دوسرے جیہڑے سودے ہن، اوہ بالکل سیم ٹو سیم۔ چھوٹے بھائی، کی ریٹ نیمبو؟ جو تسی بھائی لوو گے دے دیاں۔ نہیں، نہیں، اوہ تاں ٹھیک ہے نا، اوہ تاں تہاڈی اک مہربانی ہے نا۔ لیکن جینوئن۔ ہاں۔ 600 روپے دھڑی۔ 600، 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ 60 روپے کلو والے وی آنے میرے کول، تے وی کیمرہ مارو۔ اوہ تاں ٹھیک ہے نا، فیر اوہ تاں چیزاں ویکھو نا۔ چیز the rate ہے، چیز the rate. بالکل، بالکل، جیہڑی چنگی چیز ہے، اوہدا تھوڑا جیہا کوئی 20 روپے زیادہ ہے، جیہڑی مندی چیز ہے، اوہدا 20 روپے گھٹ ہے۔ ہن پتہ وی تیرے کول ہی میں کرنا ہے، ٹھیک ہے نا؟ دس ہن مونگری the rate کی اے لالا؟ مونگری the rate 80 روپے کلو۔ 400 دھڑی۔ 400 روپے۔ دیکھو جی، مونگری the rate S time جیہڑا نا 400 روپے دھڑی اے، 80 روپے کلو۔ تے اگے وی کجھ سودیاں دا پتہ، اج مولیاں وی بڑیاں آئیاں ہوئیاں نیں، مولیاں دا وی ریٹ the پتہ کراں گے۔ تے بزرگو، دھنیا کی ریٹ اے؟ 200 روپے۔ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ اگے وی کجھ سودے جیہڑا اے نا، اوہناں the rate the پتہ کراں گے، کیونکہ ہن جیہڑا اے نا سودے، کیونکہ جیویں جیویں گرمی آئی نا سودے اوس طریقے مہنگے۔ اجے تاں 10-15 دن سودے ایتھے ہی رہن گے، اگے فیر جیہڑا اے نا سودے ایہہ ودھنے شروع ہو جان گے۔ ماشاءاللہ سودے ویکھ لو، کوئی سودیاں دی کمی نہیں اے۔ تے بس اج جیہڑا نا مٹر the rate تھوڑا جیہا چڑھیا ہویا۔ مٹر اج 250 روپے، اگے 200 روپے سی کل، اج 250 روپے۔ مٹر دا صرف ریٹ چڑھیا ہویا۔ تے پالک دا اوہی ریٹ اے، 100 روپے، 70 روپے، 80 روپے۔ ہائی بریڈ مرچاں دا پتہ کر لینے کہ ہائی بریڈ، لالا، ہائی بریڈ مرچاں دا کی ریٹ اے؟ ریٹ کی سر؟ اج 1000-1200 دی۔ دیکھو جی، جیہڑی ہائی بریڈ مرچ ہوندی نا، ایہہ ہائی بریڈ وچ ذائقہ بہت ہوندا اے۔ اور سر، بار بار دسنا، کئی لوک نویں تے وی سندے نا۔ تے اچھی جیہڑی چیز اے نا، اوہدا ریٹ بہت اے۔ ہن اک مرچ اے، ایہہ اچاری مرچ اے۔ لالا، اچاری مرچ دا کی ریٹ اے؟ 100 روپے، یعنی کہ 500 نوں۔ آلو اوہی ریٹ اے، 200، 250، 200، 250، اوہی ریٹ چلدا پیا۔ انشاءاللہ اگے وی کوشش کرنے آں۔ اج تیریاں 250 مٹر، 250 مٹر، 250 مٹر، 250۔ اج ساڈے ویر دیاں اکھاں بڑیاں خطرناک ہوئیاں ہوئیاں نیں۔ خیر۔ دیکھو جی، مٹراں the rate صرف اج جیہڑا نا ودھیا اے۔ باقی